صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان في يوسف وإخوته آيات للسائلين دنیا اندر خدا دی نعمت تے برکت نال پھراواں دنیا اندر خدا دی نعمت تے برکت نال پھراواں سایہ رحمت باپ پیارا تے ماواں ٹھنڈیاں چھاواں سبحان اللہ اللہ تعالیٰ دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد آج دا پروگرام بعد نماز شاہ مرکزی مسجد اندر مسجد انتظامیہ جماعتی نمازی جن بھائیوں نے محنت محبت کی تھی اللہ پاک قبول فرمائے انتہائی قابل احترام ساڑھے بابا جی محمد حسین صاحب حافظ اللہ تعالی مسجد خطیب مولانا محمد عرفان دانش صاحب حافظ اللہ تعالی نمازی جماعتی محترم جناب حافظ محمد ارشد چٹھا صاحب حافظ اللہ تعالی علاقہ بھر تو مہمان تشریف لے آئے نے علماء بھی آئے نے اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے میری ماواں بہناں بیٹیاں خواتین اسلام میرے بزرگ نوجوان بھائی بچے اللہ سبنا دا آنا ایک ایک منٹ بیٹھنا قبول فرمائے آمین کو تلاوت بھی تو صاحباب نے سن لئی ہے حمد و نعت بھی سن لئی ہے قاری ڈاکٹر سعود احمد صاحب حافظ اللہ تعالی علاقے دے معروف عالم دین حافظ محمد بلال امین صاحب حافظ اللہ تعالی اور لاہور تو مہمان قاری صاحب تشریف لے آئے انہاں قرآن تو انہوں سنایا جتنے مہمان آئے نے میں سبنا واسے دعا کرنا اللہ پاک حاضری قبول فرمائے مولانا محمد رفیق سلفی صاحب کرسی دے آئے
مولانا محمد رفیق سلفی صاحب تشریف لے آئے نے. میرے بعد شیر پنجاب شیر پاکستان حافظ محمد یوسف مسروری صاحب آنے والے نے تے او انشاءاللہ تفصیلی بیان فرمان گے. تہاڈی توجہ میری طرف ہے؟ گوڑے چھڑ دیو، ہوشیار ہو کے جا کے بہو. انشاءاللہ تہاڈا ٹائم بیکار اور ضائع نہیں جائے گا. میری منٹاں والی تقریر ہے تے پھر انشاءاللہ تفصیلی بیان حافظ صاحب دا ہوئے گا. میں قرآن پاک دی جڑی آیت پڑھی ہے، اس آیت اندر اللہ پاک فرما رہے نے کچھ لوگاں نے حضرات یہ سورہ یوسف دی آیت ہے. سیدنا یوسف علیہ السلام دے نام دی قرآن پاک اندر مکمل سورہ یوسف جو نبی پاک دے سینے تے اللہ پاک نے مکے اندر نازل کیتی ہے. اس سورت دیاں 111 آیات نے. کنیاں 111 آیات 12 رکوع نے. تے قدرتی گالے 12ویں سپارے اندر سورت شروع ہو رہی ہے، رکوع دے 12 نے. حضرت یوسف علیہ السلام ہو رہی بھائی بھی 12 نے. کنے تے حضرت یوسف علیہ السلام جیل اندر رہے، بعد نے 7 کیا، بعد نے 14 کیا. اکثر محدثین نے کیا 12 سال جیل اندر رہے. حضرات اے قرآن پاک دی جڑی آیت پڑھیے، اللہ پاک فرما رہے نے سیدنا یوسف تے یوسف علیہ السلام دے بھائیاں دے متعلق. جڑے لوگ سوال کرتے ہیں کہ بھائیاں دا کی معاملہ سی، سوال کرنے والے واسطے نشانیاں. غور کرنا، توجہ فرمانا. یہ سورت بڑا کدو نازل ہوئی ہے؟ مکے والے نبی پاک کو دکھ بڑا دیندے سے، آپ کو تکلیف بڑی پریشان بڑا کرتے. ہجرت تو چند دن پہلا مکے دی زندگی اندر آخری ایام نے اللہ پاک نے سورہ یوسف نازل کر کے نبی پاک کو تسلی دیتی ہے. سونے ہو کی ہویا مکے والے تو تنگ کرتے، پریشان کرتے. میں تو قرآن وحی کے ذریعے ایک ایسا قصہ سنان لگا سیدنا یوسف علیہ السلام دا. اللہ پاک فرماندے نے کہ سکیاں پراواں نے ظلم دی اخیر کر دیتی ہے، مصیبتاں پریشانیاں برداشت کی دیاں. پھر اللہ پاک فرماندے نے اساں نو مقام دیتا، مصر دا بادشاہ بنا دیتا، نبوت بھی عطا فرمائی، بے شمار علم بھی عطا فرمائے. یعنی سورہ یوسف نازل کر کے نبی پاک کو رب نے تسلی دیتی ہے، تشفی دیتی ہے کہ مکے والیاں دا ظلم ویک کے سن کے برداشت کر کے بہتے پریشان نہ ہو. پہلا جتنے نبی آئے نے انہاں بھی دکھ مصیبتاں پریشانیاں اٹھائیاں نے. حضرات اس موقع تے تسلی واسطے سورہ یوسف نازل ہوئی. دوسری گزارش، مکے والے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعوت و تبلیغ نو روکنا چاہتے سن کہ آپ کی تبلیغ اگاں بہتی نہ پھیلے. تے روکن واسطے ظلم کرنا، زیادتی کرنی، بائیکاٹ کرنا، طرح طرح دے حضرات کو پراپگنڈے کرتے رہتے. دوسرے ملکاں دے اندر کاروبار کرن جاتے، اوتھے لوگاں نہ مشورے کرتے. تے نہ مشورے کر کے مکے والے واپسی آئے تے نبی پاک کو چند سوال کیتے. تھوڑی توجہ ہے میری طرف؟ ادھر میری طرف ایک جا کے ہوشیار ہو کے وہ سورہ یوسف کدو نازل ہوئی ہے تے کیویں کیوں نازل ہوئی ہے؟ اے ذرا سوال دا جواب سن لو. کیوں نازل ہوئی ہے اے سن لو ذرا دھیان نال. مکے والے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ کے آندے نے سونے ہو تسی رب دے سچے نبی ہو تے پھر ساڈے سوالاں دا جواب دیو صلی اللہ علیہ وسلم. یہودیاں نے کچھ سوال مکے والیاں کافرانوں سکھلائے کہ اے سوال کرو. انہاں دے اندر ایک سوال یہ بھی پوچھیا جائے کہ یوسف علیہ السلام تے یوسف دے بھراواں دا معاملہ کی سی. تے یوسف علیہ السلام کنعان اندر پیدا ہوئے نے تے یوسف دے بھرا یہ مصر اندر کیویں پہنچ گئے؟ مصر جان دا سبب کیا ہے؟ اے پوچھیا جائے. مصر شہر ملک دا نام ہے. حضرت نوح علیہ السلام دا ایک پوتا ان دا نام سی مصر. تے حضرت نوح علیہ السلام دے پوتے دے نام تو اے ملک مصر مشہور ہے. غور کرنا، انہاں یہودیاں نے اے گلاں مکے دے کافراں نوں سکھائیاں کہ ذرا پوچھو اے یوسف علیہ السلام تے یوسف دے بھرا مصر کیویں پہنچ گئے؟
پر ہمارا یوسف علیہ السلام کا معاملہ کیا ہے؟ اگر ان سوالوں دے صحیح جواب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دیں تے پھر رب دے سچے نبی نے اگر سوالوں دے جواب نہ آن پھر او نبی تے رسول ہو سکتا نہیں۔ اے مکے والے انہوں گل سکھائی تے مکے والے حضور دے کول آ کے آندے نے جے رب دے سچے نبی ہو پھر دسو یوسف علیہ السلام یعقوب علیہ السلام دے بیٹے انہاں دا کیا معاملہ سی آپس اندر؟ او تے کنعان اندر پیدا ہوئے مصر کے میں پہنچ گئے۔ اے سوال کیتا حضرات نبی پاک خاموش نے، اللہ پاک نے اس سوال دے جواب اندر پوری سورہ یوسف نبی پاک دے سینے دے بذریعہ وحی نازل کر دیتی ہے۔ 111 آیات 12 رکوع نے۔ قرآن پاک اندر اور بھی بڑے واقعات نے، ادھر میری طرف دیکھو، اور بھی بڑے قصے نے، ترتیب سے اکٹھا بیک وقت اکٹھا ایک کوئی واقعہ ہے جنہوں واقعہ سیدنا یوسف علیہ السلام کیا جاندہ ہے۔ اس دے اندر سبق ہی سبق نے، نشانیاں ہی نشانیاں نے۔ جنہوں مکے والے سوال کیتا ہے اللہ پاک نے سوال دے جواب اندر پوری سورہ نازل کر دیتی۔ ان حضور سورہ یوسف پڑھ کے انہاں دے سوالوں دا جواب دے رہے نے۔ غور کرنا، قرآن نازل ہویا 12واں پارہ، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے پہ اللہ پاک نے قرآن نازل کر دیتا ہے۔ اللہ فرماتے نے الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وان کنت من قبلہ لمن الغافلین۔ الف لام را حروف مقطعات نے، انہاں دا معنی اللہ ہی جاندا ہے۔ اللہ پاک نے اور رب دے آخری نبی نے ان حرفاں دا معنی حروف دا معنی نہیں دسیا، اے اللہ ہی بہتر جاندا۔ گل سنیا جے اگے اللہ فرماندے نے اے قرآن پاک دیاں آیات جو نبی پاک دے سینے تے سورہ یوسف دی شکل اندر نازل ہوئیاں اے روشن کتاب دیاں آیات نے۔ اللہ پاک فرماندے نے اساں قرآن نو عربی زبان اندر نازل کیتا ہے، چونکہ جنہاں نبی پاک نو سوال کیتا ہے او عربی سن، اس بات نو واقعہ نو چنگی طرح سمجھ سکن۔ قرآن عربی، نبی دی زبان بھی عربی، سوال کرن والیاں دی زبان بھی عربی۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک فرماتے ہیں سونےو نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن۔ اے محبوب جی قرآن بذریعہ وحی دے ذریعے اسی توانو ایک بہترین قصہ سنا رہے ہیں۔ احسن القصص اللہ پاک فرماتے ہیں بہترین قصہ وحی دے ذریعے توانو سنا رہے ہیں۔ اے میرے محبوب جی وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ بے شک اے واقعہ توڑے سینے تے نازل ہو تو پہلا تسی بے خبر سو، توانو اس واقعہ دا نہیں سی پتا۔ اللہ پاک فرماندے نے بذریعہ وحی قرآن دے ذریعے اے قصہ تے واقعہ میں توانو سنا رہے ہیں۔ حضرات گل سنیا جے اللہ پاک نے پوری سورہ یوسف نازل کر دیتی ہے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم سورہ یوسف پڑھ کے سنا رہے ہیں، مکے والیاں دے سوال دے جواب دے رہے ہیں۔ اور ایک تھے ذرا ایک دو گزارشات اور بھی سن لو۔ میرے پاک پیغمبر نے
سورہ یوسف دیاں برکتاں بھی بیان کی دیا نے، اندی عظمت اور شان بھی دسیے۔ حضرت ابی بن کعب کو رضی اللہ، بولو رضی اللہ تعالیٰ عنہ، ابی بن کعب بیان کرتے ہیں نبی پاک فرماندے نے اپنے بچیاں نو سورہ یوسف یاد کروایا کرو، اپنے لونڈیاں غلاماں نو سورہ یوسف یاد کرایا کرو۔ ابی بن کعب فرماندے نبی پاک نے فرمایا جس گھر دے اندر سورہ یوسف دی تلاوت کی جاندی ہے اللہ پاک کاروبار اندر برکتاں پا دیندا ہے، اللہ اتفاق و اتحاد اندر برکتاں پا دیندا ہے۔ جتے سورہ یوسف پڑھی جائے اللہ پاک شیطان دے شر تو بچا لیندا ہے، لڑائیاں جھگڑے حسد تو اللہ پاک بچا لیندا ہے۔ جڑے بھرا نکی نکی گل تے آپس اندر لڑ پیندے ناراض ہو جاندے نے، نبی پاک فرماندے نے سورہ یوسف پڑھو، اللہ پاک سورہ یوسف دیاں برکتاں دی وجہ نال آپس دیاں لڑائیاں تے جھگڑے سارے موقع دے گا۔ نبی پاک فرماندے نے جڑا بندہ سورہ یوسف دی تلاوت کرتا ہے جدوں دنیا تو جائے گا، جدوں فوت ہو جائے گا، اللہ پاک اس بندے نو موت دیاں سختیاں تو محفوظ فرما لین گے۔ جڑا بندہ سورہ یوسف دی تلاوت کرتا ہے آقا فرماندے نے اللہ پاک موت دیاں سختیاں تو بچا لوے گا۔ سنو ذرا بیان دے نال حضرت عبداللہ بن عباس بیان کرتے نے مدینے نبی پاک ہجرت کر کے مدینے تشریف لے گئے۔ ایک دن یہودیاں دا پادری، یہودیاں دا بہت بڑا عالم دین نبی پاک تے کول آیا تے میرے تیرے پاک پیغمبر قرآن پاک دی سورہ یوسف دی تلاوت فرما رہے نے، تو ذرا سبحان اللہ۔ میرے آقا سورہ یوسف پڑھی جاندے نے، اے یہودیاں دا عالم دین اے پادری قرآن سنی جاندے بول کے آندہ سنیو اے قرآن کسے اے توانو کنے سکھائے نے؟ نبی پاک فرماندے نے اے قصہ میں نو میرے رب نے سنایا ہے، میرے رب نے بدریہ پہی میرے سینے تے نازل کیتا ہے۔ یہودیاں دا عالم دین جلدی نال اٹھ کے تر پیا، اپنے دیگر یہودی چند لوگاں ساتھیاں نو بلایا ہے، بلا کے نبی پاک دے کو لے آیا۔ یہودیاں دا عالم دین اپنے ساتھیاں نو آندہ کیے، آندہ ساتھیوں اے جڑا نبی آیا صلی اللہ علیہ وسلم مکیوں ہجرت کر کے مدینے آیا ہے، او کسے سنائی جاندہ ہے جڑے کسے رب نے تورات و انجیل اندر بیان کیتے ہیں، او واقعات سنائی جاندہ ہے جڑے واقعات اللہ پاک نے تورات و انجیل اندر نازل کیتے نے۔ میرے آقا سورہ یوسف کی تلاوت کری جاندے، قرآن پڑھی جاندے نے، یہ ترکیے چند یہودی تے یہودیاں دا عالم دین میرے آقا دے کولوں سورہ یوسف کی تلاوت سن دے۔ یہ در نبی پاک نے تلاوت بند کی تھی، سارے یہودی اچھی اچھی بول کے کہی جاندے نے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ۔ سنا جس کسی نے کلام محمد ہوا دل و جان سے غلام محمد صلی اللہ علیہ وسلم۔ سنا جس کسی نے کلام محمد ہوا دل و جان سے غلام محمد ہوا میسر کسی کو بلند جس قدر ہے مقام محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک قرآن دوجی نبی دی شان ہے، اور پنجابی چاہتے ہو سونے تے سواگا، ایک قرآن دے دوجی نبی پاک دی زبان ہے۔ یہودیاں نبی پاک دی زبانوں قرآن سنے ہے تے کلمہ پڑھ کے دارہ اسلام اندر داخل ہو جاندے۔ قرآن دیاں بڑیاں برکتاں بالکل
خصوص سورہ یوسف دا تذکرہ کر رہے ہیں میاں کاروبار اندر برکت جاندے ہو سورہ یوسف پڑھو گھر دے اندر لڑائی جھگڑا نہیں مکدا پیا سورہ یوسف پڑھو گھر دے اندر شیطانی اثرات نے سورہ یوسف پڑھو خدا دی قسم جڑا بندہ جیل اندر ہے رہائیاں جاندا ہے انہوں پیغام پہ جو جیل دے اندر سورہ یوسف دی تلاوت کرے برکتاں مل جان گیاں حسد مک جان گے آزادیاں مل جان گیاں جدو بندہ فوت ہوئے گا سورہ یوسف دی تلاوت کرنے والا جدو فوت ہوئے گا اللہ پاک ایدیاں موت دیاں سختیاں تو انہوں محفوظ فرما لین گے اللہ کرے اسی پورے قرآن نال محبت کرنے والے بن جائیے اور جو حضور کی تعلیمات ہے انہیں تے عمل کرنے والے بن جائیے چونکہ میں سورہ یوسف کی تفسیر شروع کر رہے ہیں اجے 3 آیات میں تواڈے سامنے پڑھیاں نے ہن چوتھی آیت میں پڑھنی ہے تے 111 آیات نے انشاءاللہ مکمل واقعہ یوسف سنانے ہیں سنو گے چلو انشاءاللہ تسی بیٹھے ہو سنی جاؤ تے میں اللہ دی رحمت اور توفیق دے نال سنائی جانا جدو شیر پنجاب آ گئے جے گنجائش ہوئی تو سنا لاں گے نہیں تے پھر میں انہاں دے حوالے کر دیاں گے ہن میں واقعہ حضرت یوسف علیہ السلام یہ میرا قصہ نہیں جے یہ رب دا قرآن جے بہترین قصہ بہترین واقعہ جو رب نے اپنے آخری نبی کو سنایا ہے وہ واقعہ تے قصہ میں تواڈے سامنے پیش کر رہا ہوں یہ دے اندر سبق ہی سبق نے یہ دے اندر درس ہی درس نے میں قرآن پاک کی چوتھی آیت پڑھ کے مسلسل حضرات سننا کوئی چند منٹ گلاں کراں گا محبت نہ جاگ کے بہو انشاءاللہ الرحمن میری دلی تمنا تے خواہش ہے میں زیادہ تو زیادہ قرآن سناواں زیادہ تو زیادہ حضرات تواڈے نال کوئی چند گزارشات کر کے تے پھر اجازت چاہواں کوئی کم از کم نیڑے جا کے پہنچیے کسی نتیجے پہ پہنچیے اور غور کرنا توجہ فرمانا آمینہ دے لال جناب محمد صلی اللہ ہو انج واقعہ سنو گے جی میں بیٹھے ہو ذرا درود پاک تے ایک باری پڑھو نا صلی اللہ علیہ وسلم اے بابا جی محمد صاحب میرے پرانے بزرگ نے میں انہاں دی محبت اندر کار شروع کر پیا ورنہ لوگ درخواستاں کر دے ترلے کر دے اشتہاراں تے موضوع لکھ دے کہ حضرات تانوں پتہ 9-10 گھنٹیاں والی تقریر سوکھا تانوں ادھر کوئی پیندا نہیں جلدی کیتے کوئی یہ موضوع تانوں پتہ بڑا اوکھی گل ہے سنان لگیاں بھی تے ماشاءاللہ محنت دی ضرورت ہے تے ذرا محبت نہ جا کے تسی سنو اے بین تہاڈی درخواست ہے بغیر کسی فرمائش دے میں بابا جی محمد حسین نال مشورہ کر کے تے واقعہ یوسف شروع کر لے ہے ہن مینوں پتہ لگے گا تسی کنیوں کی محبت نہ جا کے سنتے ہو غور کرنا توجہ فرمانا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن سورہ یوسف آیت نمبر 4 جے اللہ فرمان دے نے اِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ اِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ یا ابت انی رأیت 11 کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین حضرت یوسف علیہ السلام دی عمر 12 سال دی عمر ہے اور آنندہ یوسف نبی نو خواب آئی اپنے دن چڑھیا اپنے بابا جی یعقوب علیہ السلام اپنے ابا جی نہ گلاں کرن لگ پے اپنے ابا جی یعقوب نبی نو یوسف علیہ السلام آندے نے ابا جی اِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ یا ابت انی رأیت 11 کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین اے ابا جی آج رات میں ایک خواب دیکھیے ایک سپنا دیکھے آئے 11 چند ستارے 11 سورج دے اور چند ستارے مینوں سجدہ کری جاندے نے ابا جی 11 چند ستارے سورج مینوں سجدہ پہ کرتے نے انی رأیت 11 کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین
حضرت یوسف نبی آندے نے اے بابا میں تو سپنا ڈٹھا تے چن ستارے 11 ابا جی اے بابا میں تو سپنا ڈٹھا تے چن ستارے 11 یہ سب مینوں سجدہ کر دے تے کر کر عجز ہسارا ابا جی مینوں خواب آئی ہے تے ابو خواب سن کے فوراً بیٹے نو پتا کی آندے نے قرآن اندر قال یا بنیا لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین حضرت یعقوب علیہ السلام آندے نے میرے بیٹے یوسف اے جڑی تینوں خواب آئی ہے یہ خواب اپنے بھراواں کے بیان نہ کری اپنے ویراں نہ دسی اپنے بھائیاں نو اے خواب نہ دسی ورنہ تیرے بارے کوئی بری تدبیر سوچن گے بے شک یہ شیطان انسان دا کھلم کھلا دشمن ہے اے ابا جی نے منع کیتا ہے تے نال ہی ابو جی فرماندے نے میرے بیٹے یوسف وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَعَلَىٰ آلِ يَعْقُوبَ كَمَا أَتَمَّهَا عَلَىٰ أَبَوَيْكَ مِن قَبْلُ إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ إِنَّ رَبَّكَ عَلِيمٌ حَكِيمٌ باپ یعقوب علیہ السلام اپنے بیٹے یوسف نو کہی جاندے نے میرے بیٹے یوسف اللہ پاک تینوں مقام دے گا رب نے تینوں چن لے آئے اللہ پاک نے تینوں عظمتاں تے شاناں دینیاں نے اے میرے بیٹے یوسف باتاں دی اصل حقیقت تے تک پہنچن والا علم تے صلاحیت اللہ پاک تینوں عطا کرے گا اور اللہ پاک تیرے تے آلے یعقوب دی اپنی نعمت نو پورا کرے گا کہ جویں اللہ پاک نے تیرے آبا و اجداد تے نعمتاں پوریاں کیتیاں رحمتاں تے برکتاں کیتیاں تیرے دادا جی اسحاق نبی تیرے پردادا ابراہیم نبی بے شک اللہ پاک خوب جانن والا حکمتاں والا اے گلاں باتاں ہو رہیاں نے بابا دا پترا اپنے بیٹیاں نو کوئی گل نہ دسی تے ادھر کی ہے روایات اندر ہوندا ہے حضرت یوسف علیہ السلام دی بھابی پرجائی ایک دیوار نہ لگ کے گلاں سنی جاندی ہے انہیں گلاں سنیاں نے تے جلدی نال یوسف دے دیگر بھراواں کو دوڑ کے چلی گئی جا کے آتی ہے یوسف دیو بھائیو یعقوب دیو بیٹیو آج یوسف ایک خواب آئی وہ خواب اپنے باپ نو بیان پہ کرتے نے ابا یعقوب نے منع کیتا ہے اپنے بھراواں نو خواب نہ دسی حضرات گل سنیا نے حضرت یوسف علیہ السلام دے کل 11 بھائی نے ایک بنیامین نے ماں بھی سکا ہے پیوں بھی سکا ہے 10 برا پیوں سکے نے امی علیحدہ انہاں 10 دی امی دا نام لیا حضرت یوسف دے بنیامین دی امی دا نام سیدہ راحیل ہے سنو ذرا دھیان نال یعقوب علیہ السلام دے دیگر 10 بیٹے انہاں دے نام بھی محدثین نے لکھے نے ذکر کر دیتا بڑے بیٹے دا نام روبیل جڑا سب تو بڑا یوسف علیہ السلام دا برا انہاں نام محدثین دے نے روبیل دوسرے دا نام شمعون تیجے دا نام لاوا چوتھے دا نام یہودا 5ویں بھائی دا نام زبالون 6ویں نمبر تے یسجر 7ویں نمبر تے جاد 8ویں نمبر تے آشر 9ویں نمبر تے نفتالی 10ویں نمبر تے یوسف دا بھائی ہوندا نام دان 11ویں نمبر تے بنیامین 11 برا نے
ایک ماں بھی سکا پیوں بھی سکا ابن یمین ہے گل سنیا دے حضرت یوسف نبی جدوں پیدا ہوئے نے نام یوسف رکھیا کی مانی حسین بڑا یوسف سونا بڑا ہے پیارا بڑا ہے نام یوسف رکھیا یوسف دا مانی مزید کی مانی یا اللہ بچہ بڑا سونا ہے ایک دا ایک اور بیٹا دے دے مزید نام مزید رکھ دیتا اللہ پاک نے 10 سال ایک اور بیٹا دے دیتا ہوتا نام بڑی امید رکھے ہے نوجوانوں بابیوں گل سنیا دے تے دونوں پرا اے ماؤں بھی سکے نے تے پیوں بھی سکے نے حضرت بڑی امید پیدا ہوئے اجے چند مہینے دی عمر چند دنوں دی عمر امی رحیل فوت ہو جاندی یوسف دا پرا یتیم ہو جاندے اے بچپن اندر ہی یتیم ہو گئے ابا جی نے پالیا سامیا پھوپھیاں نے پالیا سامیا میاں عبدالستار مرحوم رحمت اللہ علیہ حضرت یوسف دے بنی امین دی یتیمی دا تذکرہ کر دیا پنجابی اندر انہاں 2-4 جملے لکھے دے آندے نے اول درجے تو نہ پھراواں تے وقت یتیمی پایا تو نہ پھراواں تے وقت یتیمی پایا اسے غم یعقوب نبی نو تے دور مکان پہنچایا بنا خدا دی اس جدائیوں شالا پیش نہ جاویں سینے کون لگاوے بے شک ماواں دنیا اندر تے جنت والیاں چھاواں دیندا کون پیار انہاں نوں تے نہیں جناندیاں ماواں اللہ کرے جنہاں دیاں ماواں جیوندیاں نے رب خدمت کی توفیق دے دے جنہ دیا تر گئی اللہ پاک آخرت دیا منزلہ آسان کرے اونچی آمین کو ماں بہت بڑی عظیم نعمت ہے اس جدائی دا اندازہ انہوں جنہ دی ماں تر گئی ماں ورگا جگتی کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماں قسمت ماپے جس دے کول میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماواں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے لاکے کوئی نہیں پہندہ پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں سیدنا یوسف دے بنیامین بچپن اندر یتیم ہو گئے انہاں دی امی فوت ہو گئی ہے اے گل سنو ذرا دھیان نال حضرت یعقوب علیہ السلام نو محبت بڑی پیار بڑا حضرات چاہت بڑی جدو خواب آئی پیار اور بڑھ گیا حضرت بابا یعقوب نبی نے منع کیتا پترا خواب نہ دسی ایک پرجائی نے گل سن لئی جا کے دیگر یوسف دے پراوانو ساری گل سنا دیتی سنو ذرا قرآن اندر حضرات آیت نمبر 7 دے فرمایا لقد کان فی یوسف و اخوتہ
آیات للسائلین۔ اللہ پاک فرماندے نے یوسف دے پراواں دے متعلق سوال کرن والے واسطے اس واقعہ دے اندر نشانیاں اور 8ویں آیت سنیا جے قرآن پاک سورہ یوسف دی آیت نمبر 8 جے قرآن آندا جدو پراواں نو خواب دا پتہ لگ گیا اور آپس اندر مشورہ تے گلاں باتاں کرن لگ پے اذ قالوا ليوسف واخوه احب الى ابینا منا ونحن عصبہ انا ابانا لفی ضلال مبین۔ 10 پڑا آپس اندر بیٹھ کے گلاں کرن لگ پے آندے نے احب الی ابینا ونحن عصبہ۔ فرمایا قرآن آندا یوسف دے پرا گلاں کر رہے آندے یوسف دے پڑیاں بھائی پڑیاں مین دے نال ساڈا ابا بہتا پیار کرتا ہے حالانکہ وہ ناہنو عصبہ اسی طاقتور اسی ایک مضبوط دے قوت والی جماعت صریحاً ساڈا باپ غلطی دے وے انہاں نہ بہتا پیار کرتا ہے اور آپس اندر گلاں کردے ہیں حضرات وچوں بول کے کئی کہن لگے اقتلوا یوسف ابترہو يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين۔ آپس اندر مشورہ کر کے پیچھو بول کے کہن لگے یوسف نو قتل کر دیو کسی جنگل پہ پان اندر یا سٹاؤ انہوں قتل کر دیو جدو یوسف نو قتل کر دیو گے من بعدہی قومن صالحین بعد اندر توبہ کر کے نیک بن جاواں گے جدو یوسف رستے جو ہٹ جائے گا ساڑھے ابے دا چہرہ ساڑھی طرف واپس مڑ پائے گا یوسف نو قتل کر دیو یا جنگل اندر جنگل بھیا پان کی گہری زمین گہرائی دی اندر سوٹے آؤ ابے دا چہرہ واپسی مڑ پائے گا بعد اندر توبہ کر کے نیک ہو جاواں گے جدو شیطان کسی نو بہکاتا ہے اے گلا ذہن اندر پاندا ہے کر لے گناہ کوئی گل نہیں بعد اندر توبہ کر لوی شیطان نے بھراواں نو بہکا دیتا بعد اندر توبہ کر لیا جے سنو ذرا قرآن آندا انہاں وچوں ایک بولیا ایک بھرا بول کے آندا قال قائل منهم لا تقتلوا يوسف والقوه في غيابة الجب يلتقطه بعض السيارات إن كنتم فاعلين۔ قرآن آندا ایک بھرا وچوں بولیا آندا نا قتل نہ کرو یوسف نو قتل نہ کرو یوسف نو مارو نہ قتل نہ کرو یہ بہت بڑا گناہ ہے یہ بڑا بڑا گناہ ہے یہ ہٹانا چاہتے ہو لا تقتلوا یوسف وَأَلْقُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ يَلْتَقِطُهُ بَعْضُ السَّيَّارَةِ یہ کچھ کرنا چاہتے ہو پھر قتل نہ کرو کسے ڈھونگے خود اندر خود گہرائی دی اندر کنویں دی اندر سٹ دیو کوئی قافلہ گزرے گا جنہاں پانی دی تلاش ہوئے گی آپ یوسف نو کٹ کے لے جان گے ساڈا رستہ صاف ہو جائے گا بہت بڑے گناہ تو بچ جاؤ گے قتل نہ کرو کسے کھو اندر سٹے آؤ ایک برا نے مشورہ دیتا ہے اور آپس اندر مشورہ تے پایا 10 برا کٹھے ہو کے حضرت یعقوب علیہ السلام کو لائے آگے آندے نے ابا جی سنو ذرا قرآن آیت نمبر 11 دے قرآن دا 10 بیٹی آئے اپنے ابے نہ گلاں باتاں کرن لگ پے قالو یا ابانا مالک لا تأمنا علی یوسف وَإِنَّا لَهُ لَنَاسِحُونَ۔ ابا جی یوسف دے متعلق کی گل تسی ساڈے تے اعتماد کیوں نہیں کرتے ساڈے تے یقین کرو قرآن آندا ہے انہاں دساں پتہ کی کیا ہے مالک لا تأمنا ابا جی یوسف دے متعلق
साडे ते भरोसा क्यों नहीं करते, यकीन एतमाद क्यों नहीं करते। मुहद्दिसीन आंदे ने लगदा है कुरान ने जेड़ा इशारा कीता है इहदा कोई छोटा मोटा वाकया बनया है, अब्बू दे एतमाद नूं ठेस पहुंची है, पहले भी कोई मामला जरूर होया है। आंदे ने अब्बा जी तुसीं यूसुफ दे मुतल्लक यकीन क्यों नहीं करते, हालांकि असीं यूसुफ दे खैर खावा। बोल के आंदे ने अब्बा अरसिलहु मअना गतयरता वयलब व इन्ना लहू लहाफिज़ून। अब्बा जी सवेरे दिन चढ़े ना यूसुफ नूं साडे नाल रवाना कर दिओ, ये खाएगा पिएगा खेलेगा मौजा मारेगा, असी यूसुफ दे खैर खावा, असी यूसुफ दी हिफाजत करने वाले। अब्बा जी जल्दी नाल बोल के आंदे की ने बेटे हो, काला इन्नी ला यहज़ुनुनी अन तज़बहू बिही व अखाफू अन यअकुलहु ज़ि'बु व अंतुम अन्हु गाफिलून। अब्बा जी आंदे ने पुत्रो मैनू डर लगता है, मैनू डर लगता है किते तुसी गाफिल हो जाओ, खेलते खेलते दूर चले जाओ, मेरे बेटे यूसुफ नूं बिगाड़ ही ना खा जाए। अब्बू जी ने खतरा बयान किया, अन तज़हबू बिही व अखाफू अन यअकुलहु ज़ि'बु, किते बिगाड़ मेरे पुत्र यूसुफ नूं ना खा जाए, तुसा गफलत अंदर वक्त गुजार दो। हुण दसे भरा जल्दी ना बोल के फिर कहन लगे आयत नंबर 14 दे भरा ने अब्बा जी कालू लइन अकलहु ज़ि'बु व नहनु उसबा इन्ना इज़ल्ला खासिरून। अब्बा जी साडे हुंदियां जे यूसुफ नूं बिगाड़ खा गया फिर साडे जम्मन दा की फायदा, फिर ते असीं खसारा पाण वाले हैं ना। असीं नहनु कुरान आंदा है बोल के अब्बू जी नूं तसल्ली दे रहे वा नहनु उसबा, इतनी ताकतवर मजबूत जमात दे हुंदे आ और दसां भरावां दे हुंदे आ यूसुफ नूं बिगाड़ खा जाए फिर साडे जम्मन दा की फायदा, फिर साडा की फायदा है। तुसीं परेशान ना होवो, साडे नाल भेज दिओ। हजरात मेरी तरफ वेखिया जे तरला करते पे ने, अब्बू जी नूं एतमाद दिला रहे ने, बार बार कही जांदे अब्बा जी यूसुफ नूं साडे नाल भेजो। मियां दुस्तार मरहूम रहमतुल्लाह अलैह इत्थे बड़ी प्यारी गल आंदे ने, हजरत बाबा यूसुफ आंदे ने यूसुफ तेरा की ख्याल है, यूसुफ आंदे ने अब्बा जी ये मेरे भरा ने, मेरे केड़े दुश्मन ने, मेरे भाई ने अब्बा जी ये बार बार इशरार कर रहे थे चलो इजाजत दे दो। यूसुफ नबी कह रहे ने मेरे वीर ना वैरी मेरे ते करते अर्ज प्यारो। वो पंजाबी पुरानी समझ आ जाएगी, तवज्जो ना बहुत गल जरा समझे आ जाए। यूसुफ नबी फरमाते ने मेरे वीर ना वैरी मेरे ते करते अर्ज प्यारो, खुशी मेरा खुश मेरा दिल नाल फिरावा ते सैर करा गुलसारो। अब्बा दा पुत्र यूसुफ तेनू नहीं पता सख्ती जंगल तुद ना मालम ते नाज़ां दे विच पलियो, मैनू छोड़ अकेला हिजरे तू यूसुफ उठ के चलियो। खैर अब्बा जी मान गए, चलो सवेरे मैं यूसुफ नूं तुहाडे नाल रवाना कर देंगा। हजरत याकूब अलैहिस्सलाम सुबह सवेरे उठ गए, हजरत यूसुफ अलैहिस्सलाम नूं नहलाया, सोने कपड़े पवाए, हजरात अखां सुरमा पाया, मुंह मत्था चुम के नाल अपने बेटियां दी अलविदा कर रहे ने। सुनो जरा ध्यान नाल, मियां अब्दुस्तार मरहूम रहमतुल्लाह अलैह आंदे ने ए तैयारी देख के आसमान ते फरिश्ते भी अफसोस कर रहे, ओए बाबा याकूब अज रज रज के पुत्र नूं जफियां पा ले, दोबारा ते मुद्दतां बाद मिलना। बाप बेटे दी आखिरी आखिरी
ملاقات ہے موتے سینہ دے نے 40 سال کئی آندے نے 80 سال کئی آندے نے 17-18 سال بہتے موتے سینہ دے نے باپ بیٹا 40 سال جدا رہے جدائی ہون تو پہلا باپ چاواں دے نال نہلا رہا سونے کپڑے پوا رہا نال محبت اکھی سرما پایا تے باپ یعقوب پیارے نور زیارت ویکھن کر تے سورج چھاتی مارے بڑا پیران کرتے نو آندے میں کرتا ابراہیم نبی دا تے پایا باپ پیارے کر افسوس تیاری ویکھن تے ملک نورانی سارے سر دستار اسحاق نبی دی تے پٹکا عظمت عالی اوپر چادر پائی اوپر چادر سونی پائی تے شیش پیغمبر والی تیاری کر کے حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے یوسف کو روانہ کر رہے ہیں آندے نے پتروں گل سنیا دے یوسف دا خیال کریا دے یوسف نو بھوک لگے کچھ نہ ٹیفن اندر کھانا بھی بند کر دیتا کپڑے پوڑے اندر اے یوسف نو بھوک لگے پڑھانو کھانا کھلا دیا دے یوسف نو پیاس لگے تینوں پانی پلا دیا دے دیکھیا جے تپے بہتا توڑیا جے نا یوسف اپنے ویر دا خیال کرنا یوسف کو ابا جی الوداع کر رہے خدا دی قسم کو متھا چم کے اتنا پیارا یوسف آقا فرماتے نے معراج دی رات میں جدو آسمانہ پہ گیا میں حضرت یوسف نے ملاقات کی تھی اینج چہرہ چمکدا پیا ہے جویں اللہ پاک نے پوری دنیا دا حسن حضرت یوسف نو دے دیتا ہے روایات اندر آندہ دنیا دے حسن دے دو حصے ادھا حصہ پوری دنیا نو ادھا حصہ کلے یوسف علیہ السلام نو تھوڑا بہتا یوسف تائیں حضرت یوسف کنے سوڑے سن سنو تھوڑا بہتا حضرت یوسف تائیں جے کدی حاسا آوے اج حاسے مکن لگے نے ابو دی جدائی دے بعد حاسے مک گئے تھوڑا بہتا یوسف تائیں جے کدی حاسا آوے چلوا نور تنداں تھی ظاہر تے چمکنا جھلی چاوے حضرت پاپا یعقوب علیہ السلام کروں نکل پہ الوداع کرن لی حضرات پنڈو کنان پنڈے شہر کنان یہ تھو باہر نکلے نے گل سنیا دے روایات اندر ہوندے ایک پرانا بوڑ دا درخت پرانا بڑا گھڑا تے موٹا تازہ دور تک لمبیاں دیاں شاخا بوڑ دا درخت حضرت یعقوب نبی آمدے نے پترو بوڑ دے درخت تک میں دونوں الوداع کرن جانا بیٹے آمدے نے ابا جی روک جاؤ تسی آرام کرو کوئی گل نہیں جلدی موڑا ہوا گے باپ آندہ ہے نانا میں دونوں الوداع کرنا ہے الوداع کرنے واسطے بوڑ دے درخت تک نال گئے اوتھے پر بیٹیاں نو مل کے نصیحتاں کر کے یوسف نہ ملاقات کر کے الوداع کر دیتا بہتے سینہ دینے باپ بار بار آندہ پترو یوسف دا خیال کرے آجے جے یوسف نو کو جو گیا یاد رکھو میں تو اڈے باپ نے تو انو کدی معاف نہیں کرنا خیال کرے آجے حضرات گل سنو ایتھوں یوسف علیہ السلام نو پراوا موڑے اندے چکے ابا جی نال مل کے موٹی انتے چوکے تر پہ یوسف کدے آغام بیندے کدے مڑ مڑ ابا جی یعقوب نو بیندے نے تے درخت دے تنے موڑ دے نالے جے ٹیک لائی پاپے یعقوب نبی نے تے پتر علی دعا کر رہے نے الوداع کر رہے بیٹے آندے نے ابا جی تسان کرے جاؤ رو کے آندے نے پترو اللہ جانے کی گل لے آج میرا کرے جانو چیز نہیں کرتا پھر تسان جاؤ میں تو آٹی کانڈوے کے دعا کرنا ادھر کیے او تر پہ نے
آستہ آستہ یوسف ابو دی اکھاں تو دور ہو رہا ایک یوسف دی چھوٹی جی بہن روایات اندر آؤں جیندہ نام دینا یا تیانا اے دوڑ کے آئی آگے آندھی ابا جی میرا بیرہ یوسف کتھے میرا برا کتھے تے باپ اندہ بیٹی یہ گل کی آندھی ابو جی میں نو بڑے عجیب خطرناک خواب آئے میں یوسف دے متعلق خواب آئے میں میرا برا یوسف کتھے بابا جی فرماندے نے بیران نال کھیٹن گیا جنگل سیر کرن گیا شام نو مڑان گے میاں عبدالستار مرحوم رحمت اللہ علیہ نے ترجمہ کیتا ہے پیو تھی بیٹھے رستے اوپر تے شام نماشاں پیاں پیو تھی بیٹھے تے رستے اوپر شام نماشاں پیاں خام دے نال یعقوب نبی نو تے کئی دلیلاں کئیاں اٹھ بیندہ تے مڑ بیکھے شالا خیری آون جس بھی طلب یعقوب نبی نو او دیو نو خوب چ سٹی جاون جس رکھ ہیٹھوں رکھ درخت نو آندے نے جس رکھ ہیٹھوں باپ یوسف نو تے بھائیاں نال رلایا اس رکھ ہیٹھوں نبی خدا دے گھر وال پیر نہ پایا لے او پیارے یوسف تے رب حوالے تے جویں اللہ چاسی اس دن اس نو جویں منظور ہو سی وہ آپے چاہ ملا سی رکھ نال ٹیک لگا کر بیٹھے چھم چھم ہنجو جاری ویکھن کنڈ تے کرن دعاواں خیر کرے رب پاری 31 والے ہو 96 والے ہو بہاڑی والے ہو ہتھی دفن جنانو کریے تے لتھی آس انہاں دی جڑا فوت ہو جائے غسل دے وہ کفن پہنا لو جنازے پڑھ کے ہفتہ نہ کفن کر لو واپسی دیاں امیداں مک جاندیاں تے جنہاں دے جوان بیٹے بھائی گم ہو گئے انہاں دی یاداں ہمیشہ تڑپاندیاں نے ہتھی دفن جنہاں نو کریے تے لتھی آس انہاں دی بچھڑ گیا دی تانگ ہمیشہ تے پل پل یاد دلان دی یوسف دے برا موڑیاں تے چونکے لے گئے ابا جی دیاں نظرہ تو اوجل ہو گئے مڑ کے بندے نے ابا یعقوب علیہ السلام نظر نہیں آ رہے ابا جی بیندے نے پتر نظر نہیں آئے کافی دور چلے گئے حضرات جس برا نے یوسف نو موڑیاں تے چکے ہیں انہیں دشمنہ وانگوں چک کے زمین تے ماریا محدثین آندے نے یوسف دی عمر 12-13 سال جدو چک کے زمین تے پٹخا کے ماریا یوسف دا جوڑ ہل جامدہ ہے ٹھوڑے مارن لگ پے چپیڑا مارن لگ پے کوئی تانے دیندہ ہے کوئی مینے دیندہ ہے یوسف آندہ پراو کی گل ہونے تے چمی جاندے سو آندے نے تینو خواباں بڑیاں ہوندیاں تیرے نال ابا پیار بڑا کرتا ہے چپیڑا مار دے مار مول لوہان کر دیتا معصوم یوسف رو رہے دوڑ کے دوجے پر آگلو ٹھوڑے مار دے دوڑ کے دوجے گلو بھی ٹھوڑے مار دے چوتھے گل مار کھاندے ہیں آندے یوسف آندے نے ویرو
میں سمجھیا میرے شیران جیسے بھائی نے مینوں والا کون کچھ بگاڑ سکتا میرا کون کچھ بگاڑے گا مینوں نہیں سی پتا میرے اپنے بھائی میری جان دے دشمن بنے نے میاں محمد بخش رحمت اللہ علیہ آندے نے ویر ویران دے دشمن ہوندے تے ویر ویران دیاں باواں یوسف آندے نے ویرو تواڈے تے مار بڑا اے مار کے آندے نے یوسف کتھے ہی تیرے چند سورج ستارے جڑے تینوں سجدے کر دے سنوں نہ رو بڑا او تیری مدد کرن یوسف رو رہے نے میاں دستار مرحوم رحمت اللہ علیہ آندے نے او بھائی جس نال محبت تے موڈیاں اوپر چایا اسے بھائی دشمن وانگو اوپر زمین پٹخایا دوجے دے دل غصہ چڑھیا تے سخت تماچے مارے جد والا حضرت یوسف جاوے مارنا آون سارے جویں مصیبت اس دن گزری وہ قصہ کون سناوے نو کو پینڈا شہر کے نانو تے یوسف روندا جاوے یوسف رو رو کے آندے نے نال یتیمی یاد کرے او کرے سوال انانو پیارا باپ سپردہ والا کیوں بھول گیا تو سانو برا ماری جاندے نالے تروئی جاندے جنگل نو لئی جاندے حضرات باری باری سارے برات تشدد کر رہے میاں دستاران دینے چنگا مار مار یوسف دا نرم و نازک چہرہ خوبصورت چن جیسا چہرہ ہونٹ پھٹ گئے نک منہ چوں خون وگدا پیا پکڑ پھیراواں تے مار چپیڑا اے لال کی تے رخسارے چک چک مارن دھرتی اتے تے زخم لگے تن سارے یوسف کہندا او بھائیو مارو نہیں تے ابا سنے رو مرسی براو ابے نو پتہ لگ گیا ابو رو رو فوت ہو جائے گا میرے تے اتنا ظلم نہ کرو تسی تے ابو نہ وعدہ کر کے آئے سو یوسف کہتا بھائیو مارو نہیں تے ابا سنے رو مرسی رحم کرو تسا میرے اتے تے رب تواڈے تے کرسی جویں مصیبت اس دن گزری ذکر بیان نہ تھیندا نو کو پینڈا شہر کے نانو تے یوسف گیا مریندا انہاں وچوں ایک بڑا محدثین آندے نے جن دا نام یہودا ہے حضرت یوسف دوڑ کے یہودے دے کول گئے پیچھے قرآن سنیا دینا سارے نے کیا قتل کرو ایک آندہ قتل نہ کرو جے کچھ کرنا جنگل اندر چھاڑاؤ پتہ لگا ایک براتے دل اندر کچھ نرمی انہاں دسا بچوں یہودا تے کچھ نرمے حضرت یوسف بڑے برادیاں لتانوں چمڑ گئے آندے نے ویرا میرا قصور کیے غلطی کیے کیوں اتنا ظلم کرتے پہنے برائے نہ روکو انہاں نو روکو انہاں نو سمجھاؤ یہوداں دا ویرو نہ مارو یوسف معصوم یوسف ننا ساڈا بھرا ہے یہ چھوٹا ویر ہے اینو اتنا نہ مارو جے کچھ کرنا ہے تے چلو جنگل اندر چھڈ آؤ اے گلاں ٹھیک نے ظلم تے نہ کرو تشدد نہ کرو اتنا نہ مارو یوسف دے ہموٹا جو خون وگدا پیا یہوداں دا گل مینوں برداشت نہیں لیکن او نو طاقتور دسویں دا زور نہیں لگدا ترلا کردا پیا تے آندا ہے کہ یہودا اوے مڑ کے ویکھو
مڑ کے ویکھو تے ابے روندے تائیں ترس کرو تے چھٹ دیو یوسف ایک کام چنگا نائی اے نہ ایک نہیں سنی مار دے جنگل اندر لے جاندے حضرت یوسف علیہ السلام دا کرتا لا لیا یوسف دا کرتا لا لیا کرتا لا کے آندے نے یوسف نو گہرے کنویں دے اندر سٹ دینا جدو کرتا یوسف علیہ السلام دا لا لیا رسیاں پا کے خون اندر سٹن لگے سنو ذرا قرآن اندر فلما ذهبوا به واجمعوا ان يجعلوه في غیابت الجب جڑا مشورہ کر کے آئے خون در یوسف نو سٹیا تے یوسف علیہ السلام آمدے نے براوو کرتا سردی ہوئے تے تد بھی کم آمدہ ہے گرمی اندر بھی کم آمدہ ہے میرے ابے نے پہنایا ہے نالے براوو جے میں فوت ہو گیا چلو کرتا میرے کفن دے کم دے آئے اے کرتا میرے کفن دے کم آئے گا کرتا میں نو میرا واپسی لٹا دے ہو سنیا جے گل ذرا دھیان دے نال حضرت یوسف ترلے کری جان دے اینا ایک نہیں سنی یوسف دے حضرات رسی پا کے خو اندر لمکا دیتا یوسف نبی نے خو دیا منڈیرہ نو ہاتھ پایا تے حضرت یوسف دے ہاتھاں تے ٹھٹے مار دینے سوٹیاں مار دینے یوسف دے ہاتھاں تے اینا پتھر مار کے اے معصوم جے ہاتھ زخمی کر دیتے رسی کٹ دیتی یوسف نو خو دی اندر سٹ دیتا اللہ پاک نے ایتے حضرت جبرائیل نو خو اندر بھیج دیتا ہے اللہ پاک فرماندے نے جبرائیل جلدی چلا جا خو اندر حضرت یوسف نو اپنے کندیاں تے پراندے بٹھا بازوان تے بٹھا تے جیڑا خو دے اندر موٹا وزنی پتھر پیا اس پتھر تے بٹھا دے اے بابے جاندے نے پرانے بابے ہر خو دے اندر ایک پتھر ضرور ہوندا ہے کیوں جدوں پانی نیچے چلا جائے تاکہ بندہ خو اندر اتر کے اس پتھر دے اوتے کھڑ کے پانی والا بوکا بھر لوے پرانے خواں دے اندر ہے پرانے بزرگاں نو پوچھو ایک کوئی نہ کوئی بڑا پتھر ضرور ہوندا ہے ایک بڑا وزنی پرانا پتھر ہے حضرت جبرائیل آئے یوسف علیہ السلام نو بازوان تو بٹھا اپنے بازوان تے بٹھایا نیچے پتھر تے لے جاندے نے اللہ پاک نے ایتھے خو دے اندر وحی نازل کر دیتی قرآن اندر خو دے اندر اللہ پاک نے یوسف علیہ السلام تے سینے تے وحی نازل کی تھی پیغام دیتا اللہ پاک نے پورا واقعہ تے قصہ بنا کے میرے تیرے پاک پیغمبر دے سینے تے پھر نازل کر دیتا سنو ذرا قرآن جدو یوسف خو اندر گئے قرآن اندر وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ اے آیت نمبر 15 دے اللہ پاک فرماندے نے یوسف دے اللہ پاک نے خو اندر وحی کی دیئے میرے یوسف وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا یوسف پریشان نہ ہوئی میں رب تیری حفاظت بھی کرانگا تینو اچیاں بھی کرانگا نالے قرآن آتا اللہ پاک فرماندے نے لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا اے تیرے دساں براہاں جو تیرے نال کیتا ہے ایک کام اللہ پاک فرماندے نے ایک وقت آئے گا تو یاد کرائے گا انہاں نو دسے گا تسا اپنے براہ نال کی دکھ دیتے کہ آپ ظلم کیتا سنگ دلانا معاملہ انہاں نو یاد کرائے گا اللہ پاک فرماندے نے یوسف جویں براہاں تینو نیواں سٹے مینوں رب کنے کہنا ہے جے اچیاں نہ کر دیا اے تیرے برا آجز ہو کے مسکین بن کے تیرے سامنے کھڑے ہوڑ گے رب فرماندے نے میرا بات ہے
تے تو انہاں نو یاد کرائے گا ایک تہاڈا بھرا سی یوسف تسی اون دے نال کی معاملے کیتے قرآن آندا بھی امری مہذا ایک لائن نو یاد کرائے گا اے سمجھن والے نہیں اللہ پاک فرماتے ہیں وہ وقت ضرور آئے گا وہ وقت آئے گا اللہ فرماتے ہیں میں تیری حفاظت بھی کراں گا عظمت شانہ بھی دیاں گا ادھر کی امی عبدالستار آندے نے جدوں بھراواں رسی کٹی حتیٰ تے ٹھٹے سوٹیاں ماریاں کھو اندر سٹیاں اس وقت جبرائیل جلدی نہ لا گئے جاں بھائیاں کٹ رسی یوسف تے کھو دے وچ وگایا جاں بھائیاں کٹ رسی یوسف تے کھو دے وچ وگایا جبرائیل مقرب تائیں حکم الہی آیا رب کہے اے میرے یوسف دل غمناک نہ کریو بھائیاں والوں دل دے اندر شکوا رنج نہ بھریو میں تینوں اللہ پاک فرماندے نے یوسف میں تینوں سلطان بناواں میں تینوں سلطان بناواں تے اوپر تخت بٹھاواں بھائی تیرے انو تیرے اگے عاجز کر پہنچاواں اللہ پاک تسلیاں دے رہے تشفیاں دے رہے سنو لوگوں دھیان نہ گل سنیا دے میں گزارش کرنا چاہتا ہے حضرت جبرائیل تین دن حضرت یوسف علیہ السلام کو یہ کھو اندر رہے یوسف نبی 3 دن کھو اندر رہے اللہ پاک فرماتے ہیں جبرائیل کھانا لے جا میرے یوسف نو کھانا کھلا پانی پلا تے 3 دن یوسف دکھیے بھراواں بڑا ظلم کیتا ہے تے یوسف کلا کھو اندر پریشان نہ ہوئے اوے جبرائیل 3 دن تو کھو دے اندر یوسف دا دل لائی رکھ اے تھی رہ اور یوسف علیہ السلام نال جبرائیل محوے گفتگو محدثین آندے نے جبرائیل نے پوچھیا یوسف یار تو کھو اندر کیویں آیا ہے یوسف تو کھو اندر کیویں آیا یوسف آندا مینوں میرے بھراواں کھو اندر سٹیا ہے اگلی گل سنو جبرائیل نے جڑی گل کیتی جبرائیل آندے نے یوسف بلا بھراواں نو کھو اندر سٹ دے نے کتنا درد ہوئے گا جدو یوسف نبی نے گل سنی ہوئے گی جبرائیل آندے نے یوسف کھو اندر کیویں آیا رو کے آندے نے مینوں میرے بھراواں کھو اندر سٹیا ہے تے جبرائیل آندے نے کیا بھرا بھی بھراواں نو کدی کھو اندر سٹ دے نے تے جبرائیل علیہ السلام دی اس گل دا یوسف نبی جواب دیندے نے جبرائیل ہاں جدوں حسد آ جائے شیطان دے ہاتھ کنڈے چل جان پھر بھراواں نو کھو اندر سٹ دیندے نے پچھلے دنوں ہفتہ 1.5 دی گل ہے نارن منڈی نارووال حضرات شیطان نے بہکایا ویڈیو بڑی وائرل ہوئی ہے ایک بڑے بھرا نے کہاڑیاں نال سر تے مار مار چھوٹے بھرا نو حلال کر دیتا قتل کر دیتا ہے چھوٹے بھرا نو بڑے بھرا نے کہاڑیاں مار مار کے حضرات سر دا کیما کر دیتا کچھ لمحات بعد چھوٹا بھرا کوئی 17-18 سال عمر ہونی ہے حضرات معمولی جی گل تو تنازع یہ تھی تڑپتا خون دے ڈھیر لگے دور تک بھوارے اور میرے ویرو خدا را قرآن آندہ اللہ پاک نے حضرت موسیٰ نبی نو کیا سنا شد عزدکا بی اخیکا اے موسیٰ میں تیرے برا ہارون نو نبی بنا کے تیرا باں بیلی بنا دیتا ہے پراواں دیاں باواں پراواں دے دردی حضرت قرآن آتا ہے حضرت یوسف نے حضرت
موسیٰ نے کیا ہے اللہ میرے برا ہارون نو نبی بنا آخری نبی میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا کرتے لوگوں اس دنیا دے اندر سب تو بڑا جڑا برا دا خیر خواہ او موسیٰ نبی گزرے نے کیوں اپنے بڑے برا لئی اللہ پاک کو نبوتاں مانگ لیاں 31 والے ہو 96 والے ہو سجیوں کھبیوان والے رب دا واسطہ نکی نکی گل تو پرامان نال بائی کاٹ نہ کریا کرو لڑائیاں نہ کرو جھگڑا نہ کرو آقا فرماتے نے بڑا برا باپ دی منند ہوندا ہے چھوٹا برا اولاد دی منند بڑیاں دا قدر کرو چھوٹیاں تے شفقت کرو محبت پر ہے 2-3 جملے میری طرف کھیا جے میرے والد محترم مولانا ادریس صدیق حافظ اللہ تعالی اکثر کیا کرتے ہیں کھنڈ باج نہیں ہوندے تے شربت مٹھے کیوں باج نہیں ہوندیاں چوریاں نہیں کھنڈ باج نہیں ہوندے تے شربت مٹھے کیوں باج نہیں ہوندیاں چوریاں نہیں پترا باج نہیں ہوندا نام بڑا تے بھائیاں باج نہیں ہوندیاں جوڑیاں نہیں پراواں نہ جوڑیاں پراواں نہ پھبدے نے کلا ہاتھ کدی نہیں تپدا تے ایک دوجے نو دھووے بھائیاں واج پھر محمد تے کون کسے نو رووے گل سنو میاں عبدالستار مرحوم رحمت اللہ علیہ بھی آندے نے دنیا اندر خدا دی نعمت تے برکت نال پھراواں سایہ رحمت باپ پیارا تے ماواں ٹھنڈیاں چھاواں بھائیاں نال آرام دلانو تے اکھاں فیض پہنچاون دل دیاں اکھاں راضی ہون تے بے خسیارت بھائیاں پیڑ پئی سب حاضر ہون تنگی مصیبت پریشانی آئے پیڑ پئی سب حاضر ہون تے بھائی ماں پیو جائے اور ہزاراں دوست ہون تے ہون جد کت پرائے ایک دوجے دے کارن بھائی ایک دوجے دیاں بائی ایک دوجے دے کارن بھائی ایک دوجے دیاں بائی جس دم قبری داخل ہوئیے تے قدر آوے تدائی میت نو گل لاون بھائی تے نال محبت روون دوست یار بیماری اندر تے برلے برلے حاضر ہوون اب تو ستارہ تم بے شک سب باتاں سچ آنکھ سنائیاں درد مندانو معلوم حسن تے پیش جنان دے آئیاں دعا کرو آج تفسیر سورہ یوسف علیہ السلام اندی برکت دی وجہ نال جڑے پران نراز نے رب نرازگیاں دور کر دے وے آمین تو جڑے برائے دوجے نال بائی کاٹ کر کے بیٹھے میں مر جاواں تو میرا جنازہ نہ پڑھی تو مر گیا خبردار میں تیرے مرے دا منہ نہیں دیکھاں گا جڑے برائے دوجے تے ناراض نے دعا کرو رب ناراضگیاں دور کر دے وے آمین کہو کہہ دیو آمین حضرت یوسف علیہ السلام نو کھو اندر سٹ گئے اے دسے برا کرتا نال لے آتے واپسی کنان ابا جی دی طرف تر پیندے نے
انہیں ایک بکری دا لیلا پٹھورا لیا انہوں ذبح کر کے اندہ خون یوسف دے کرتے تے لایا خون لت پت کرتے نال کر کے کرتے نو خون لت پت کیتا اتھوں شام روندے پٹ دے باویلا کرتے اپنے بابا جی یعقوب علیہ السلام کو چلے گئے قرآن پاک دی آیت نمبر 16 جے قرآن اندر بچاؤ اباؤہم عشاء ایبکور شام نو عشاء دے ٹائم روندے روندے باویلا کرتے مر گئے لٹے گئے ابا جی کو پہنچ گئے دسے برا روندے روندے پیشاب کا ٹائم ابا جی کو کنار پہنچے قرآن اندر جا کے اندر ابو جی قالو یا ابانا انا صحبنا نستفق وترکنا یوسف عند متاعنا فاکلہ الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقین روندے پھرتے ابا جی کل گئے جا کے آنے نے ابو جی اساں دوڑ لا دیاں کھیل دیاں دور چلے گئے اساں دور چلے گئے ایک پیڑیا پگاڑ آیا فَتَرَكْنَا يُوسُفَ عِنْدَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ اسی اپنے سامان دے کول یوسف نو چھڑ کے گئے سر اسی کھیل دے دوڑ لا دیاں دور چلے گئے ایک پگاڑ آیا بھیڑیا آیا انہیں آکے یوسف نو کھا لیا وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ ابا جی اساں سچیاں پر تو مننا کوئی نہیں آندے نے ابا جی اس گل اندر اساں سچیاں ایمانداری نہ دسو سچے سچے ہر سچ ہر کہن والا کہ میں سچا ہوں سچا ہوں قرآن آندہ آندے ابا جی تسا مرنا کوئی نہیں وما انت بمؤمن لنا ولو كنا صادقین ابا جی اساں سچیاں پر تسا مننا کوئی نہیں حضرات اینا کرتا خون لت پت کرتا ابا جی دے سامنے رکھے آندے نے سانو پتہ ہے تو مننا نہیں اسی نشانی لے کے آئے ہیں یوسف دا کرتا خون لت پت لے کے آئے ہیں ابا جی نے کرتا پڑے انج کرتا چوکے نکن لایا تے بابا رو کے آندہ نکمے ہو اے یوسف دی خوشبو نہیں تے انج کھولیا ابا آندہ بٹن بھی نہیں ٹوٹے کپڑا بھی نہیں پھٹیا پگیاڑ بڑا سیانا پہلے کرتا لا لیا پھر یوسف کھا لیا داند نہیں بچے بٹن نہیں ٹوٹے کرتا نہیں پھٹیا یوسف کی میں کھا لیا قرآن اندہ بچاؤ اللہ کمیس ہی بدمن کذب جھوٹا خون لایا جھوٹ موڑتا خون لا کے ابا جی دے کول کرتا لے گئے ابا جی آندے نے او پترو اوے بیٹیو تو ساندے کہہ رہے ہو یوسف نو پگیاڑ کھا گیا ہے تے اے کرتا پھٹیا کیوں نہیں کرتا لیرو لیر کیوں نہیں ہویا پگیاڑ بڑا سیانا پہلے کرتا لا لیا پھر یوسف کھا لیا محدثین آندے نے ابو نے دی گل سنیے تے ٹیکرہ نکل گئیا رو کے اندے نے وہی کم ہویا جندہ میں نو خطرہ سی جندہ ڈر سی بابا جی دی چیخ نکلی گر گئے بے ہوشی دا عالم ہے پتر حوصلے تیرے دلا سے تیرے ایک بول کے اندے میں کیا سینہ یوسف رو کو جنایا کھوئے ابا رو رو فوت ہو جائے گا تسی نہیں ہٹے بے کوئی ابا بیمار ہو گیا ہے غم بڑا ہونا ہوئے غم نہ لپو فوت ہو جائے حضرات گل سنو حاضر ڈٹھا کرتا جس دم بابے یعقوب نبی نے کرتا ہاتھ اندر پھڑے ہے حاضر ڈٹھا کرتا جس دم تے ہاتھ دے وچ پھڑے
دس پہ گیا یعقوب نبی نو اوپر زمین دے چڑھیا ترپے پیا بے ہوشی اندر غشتی ہوش نہ آوے کو بلاون پہ اٹھاون تے کوئی جواب نہ آوے کچھ دیر بعد بابے یعقوب علیہ السلام نو ہوش آئی اکھاں کھلیاں کرتا وے کے آندے نے کرتا کیوں نہیں پھٹیا پتر شرمندہ نے باپ آندہ کالا بل سفلت لکم انفسکم امرا اے تو آٹے دلان دا کوئی معاملہ ہے تسا کوئی من گھڑت قصہ بنایا ہے اے تو آٹے دلان دی کوئی برائی ہے تسی کہو بگہاڑا کھاتا تے یوسف بدر منیران کہ میں کرتا ریا سلامت تے کیوں نہ ہو گیا لیران او بگہاڑ تو ساٹے نالو تے نکلے عجب نیاران کرتے تا تے بے عدب نہیں ہویوں تے یوسف کھا گیوں سارا جس بگہاڑ یوسف نو کھاتا تے لہو اس دا پیتا کرتے تا کس کارن اس نے تے عدب سے آدھا کیتا چھک چھک بدن یوسف دا جس نے توڑے بند تمامی کیوں کر کرتے دا اس جاتا بے عدب و شان گرامی باپ کہی جاندہ تسی کہو بگاڑا کھاتا تے یوسف بدر منیران کرتا کیویں ریا سلامت تے کیوں نہ ہو گیا لیران ابا کہی جاندہ ہے نا کرتا خاک آلود ہویا نا پھٹیا بچ تندہ اور پترو نا کرتا خاک آلود ہویا نا پھٹیا بچ تندہ کیٹا گرگ پیارا ہوسی تے نبی کیا فرزندہ یوسف دے زخم نہ لایا بچ خاک رلایا لا کرتا جلے گیا زندہ ابا کہہ رہے اللہ کرتا جلے گیا زندہ پھر کس اے رنگ چڑھایا او بگہاڑ تو ساٹے نالو تے نکلے عجب نیارا یوسف کھا گیوں سارا باپ کہی جاندے نے کالا بل سفلت لکم انفسکم امرا پترو اے تو آٹے دل دی کوئی برائی ہے اور جیڑا واقعہ قصہ تسی میں نو سنایا ہے ابا یعقوب آمدہ بہتر ہے کہ میں صبر کرا فصبر جمیل نیا صبر یہ اس موقع تے بہتر ہے کہ میں صبر ہی کرا فصبر جمیل ابا یعقوب آندے نے میرا صبر ہے تسی جڑی گل سنائی ہے یوسف علیہ السلام والی تواڈے کولوں گل سن کے ابا یعقوب آندے نے میرا صبر ہے واللہ المستعان علی ما تصفون اس معاملے اندر میں اللہ پاک دے کولوں مدد منگنا وا اللہ پاک دے کولوں مدد منگنا وا حضرت یعقوب علیہ السلام روئی جاندے فرماندے نے اللہ پاک کو مدد کرنا میرا صبر ہے ادھر کیے یوسف علیہ السلام خودی اندر تین رات یعقوب علیہ السلام دے دیگر بیٹے یوسف دیاں پراواں جنہ کھو اندر سٹیا ہے ایک اپنے غلام دی ڈیوٹی لا کے آئے جدوں لوے کہ سانو اطلاع دے دیوی اگلے دن ایتھے ہی سجے کھپے دائیں پہ بکریاں چرایا کر
اسے ٹو دے اندر رہندے تیسرے دن قافلہ آیا قافلے والیاں نو پیاس نے ستایا شدت دی پیاس لگی ہے حضرات نہ اپنا او ساکی جڑا پانی قافلے نو پلایا کرتا او ساکی نو کیا جا پانی تلاش کر کے لیا او لبدا اسے کھو تے آ گیا جس کھو اندر جناب یوسف علیہ السلام نو براواں سٹیا اس قافلے والے نے پانی والا بوکا رسا پایا بوکا برتن کھو دے اندر سٹیا تاکہ پانی دا بوکا پر کے باہر کٹا انہیں بوکا کھو اندر سٹیا اللہ پاک فرماندے نے یوسف اے جڑا برتن بوکا ہے چل ایدے تے سوار ہو جا ایدے وچ پہ جا یوسف ہونا کھو بچوں ریائیاں دین دا موقع آگے آئی قرآن اندر وجاعت سیارت فارسلوا واردہم فادلا تلوا قال یا بشرا ھذا غلام واسروا بزا واللہ علیم بما یعملون حضراتوں نے پانی والا بوکا سٹیا حضرت یوسف نبی برتن اندر پہ گئے یہ بوکا رسے دے ذریعے کھچتا رہا کہ جدوں بار برتن آیا بچوں حضرت یوسف جان جیسے چیرے والا بچہ بیکھیا عمر 12-13 سال دی اے پانی لے آن والا ساکی اچھی بول کے آندھو قافلے والے ہو کالا یا بشرا ھذا غلام شیر پاکستان استاد محترم حافظ محمد یوسف مسروری صاحب حافظہ اللہ تعالیٰ آگے نے تے نال امیر جماعت چودھری غلام مرتضیٰ بڑیش صاحب حافظہ اللہ تعالیٰ وہ بھی تشریف لے آئے نے مرحبا جی آئے نے خوش آمدید تے علاقے دے معروف عالم دین حضرت علامہ قاری ضیاء الرحمن ظہیر صاحب حافظہ اللہ تعالیٰ وہ بھی تشریف گھرنا آئے نے تے قائد یوتھ فورس حضرت مولانا محمد اسد اللہ اسلم صاحب حفیظہ اللہ تعالیٰ وہ بھی آگے نے اللہ کرے رب العالمین علماء دا آنا قبول فرمائے پھر کہہ دے آمین حضرات قرآن اند ہے 19 آیتاں تے 20ویں آیت فرمایا وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاہِمَ مَعْدُودَةٍ وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ اتھے 2 رکوع مکمل ہو گئے 20 آیات ہو گئی ہیں تے 1.5 گھنٹے نہ ہوتے ٹائم ہو گیا ہے حضرات یہ پونے 2 گھنٹے 100 منٹ ہو گیا تقریباً تے حافظ صاحب آگے نے تے میں پوے 100 منٹ اور لا دوں تے اجے تے 20 آیات ہوئی ہیں 111 آیات نے تے ہن استاد چونکہ میرا تہاڈا وعدہ سی جدوں استاد جی آ گئے اوتھی میں بریک لا داں گا چونکہ ہن میں وعدہ کیتا سی استاد آگے نے اللہ پاک میرے شیخ نو تندرستی والی لمبی زندگی دے اونچی آمین کہہ پھر کہہ تسی کیڑا واقعہ سن رہے ہو سیدنا یوسف علیہ السلام یہ اگے میں سارا کوئی دس دیتا بڑے سونے سے ادھر استاد محترم محمد یوسف صاحب آگے یہ جڑا محمد یوسف رکھے نا نام حافظ صاحب دے بزرگاں نے یقیناً سیدنا یوسف علیہ السلام دی محبت تے ادھر نسبت دی وجہ نہ رکھے ہن او سیدنا یوسف علیہ السلام بڑے سونے سن تے خدا دی قسم جنہ ساڈے شیخ دا نام رکھے انہاں کٹ کیتی ذرا ویکھو ماشاءاللہ اچھا ایمانداری دسو محمد یوسف سونے ہے لیکن اب بولو ایویں لوگ اندر انہاں کوئی سونے مولوی کوئی نہیں لیا او تسی جڑا کو لیا کے مخاطب اللہ میرے شیخ نوں تندرستی والی لمبی زندگی اللہ پاک نظر بد تو بچائے اونچی کہو آمین تسی بول دے کیوں نہیں ذرا کہو آمین نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میں معراج دی رات گیا
تے حضرت یوسف علیہ السلام نو ویکھیا اللہ پاک نے بڑا سونا بنایا ہے تے حضرات اسے حدیث دا ترجمہ ابو سعید فرماندے نے اگر ایک شعر سن لو تے ہو سکتا تو گل سمجھ آ جائے ابو سعید کہے جو حضرت پیغمبر فرمایا پھر کہو شب معراج میں یوسف ڈٹھا چن بدروں جیا پایا گلیاں بچ جا پھردا یوسف میرے چانس نہیں ہے سبحان اللہ میں پرانے بابیاں دے شعر پرانی طرز اندر سنا رہا گلیاں بچ جا پھردا یوسف تے شولے مکھ ابارے چہرے اس دیوں تے نور تے وے چمکارے حضرت یوسف کنے سونے میاں عبدالستار آندے نے تھوڑا بہتا یوسف تائی جے کدی ہاسا آوے پیاڑی والے ہو سجے کھبے دا تعلق رکھنے والو تھوڑا بہتا جے یوسف تائی جے کدی ہاسا آوے جلوہ نور تندہ تھی ظاہر تے چمک نہ چھلی جاوے قرآن دا لقد کان فی یوسفا و اخواتہی آیات للسائلین یوسف نے برہمان دے متعلق سوال کرنے والے واسطے اس واقعہ دے اندر نشانیاں ہی نشانیاں نے عبرتاں 100 منٹ نہ اتے ٹائم ہو گیا ہے ہن زندگی رہی 20 ایتاں میں تو انہوں قرآن پاک دیاں 20 آیات انہوں دا ترجمہ تفسیر تے خلاصہ سنایا ہے ہن دوبارہ جدو میں نو ٹائم ملے نا قاری صلی اللہ علیہ وسلم صاحب محترم بھائی بلال محمد بلال امین صاحب ان قائدین نے جدو میں حکم کیتا ایتھے ہی بیاڑی دے سجے کھبے ایتھوں آیت نمبر 21 تو انشاءاللہ میں بات شروع کراں گا 2 رکوع مکمل ہو گئے 12 رکوع نے 12ویں سپارے اندر سورہ شروع ہو رہی ہے حضرات حضرت یوسف علیہ السلام اور بھرا بھی 12 نے تے محدثین آندے نے اکثر اقوال دے مطابق جیل اندر بھی 12 سال رہے تے جدو بھراواں کھو اندر سٹے اپے کو لے گئے عمر بھی 12 سال تے بار بار کتے دا تذکرہ بڑا ہوندا ہے یہ انشاءاللہ تفصیلی جڑیاں گلاں او اگلی باری ہون گیاں اللہ پاک میری تواڈی آج دی حاضری قبول فرمائے جو درس اور اسباب اللہ پاک نے سورت اندر بیان کیتے ہیں اللہ پاک او درس اسباب حاصل کر کے سے عمل کرن دی توفیق نصیب فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین